اج دی تقریب دے اڈیکن ہار تے کئی کتاباں دے مصنف جناب لیاقت گڈگور ہوراں اگے بینتی کرنا کہ جناب سٹیج تے آن تے دوستاں دا شکریہ وی ادا کرن تے اپنا جناب اج دی تقریب دے حوالے نال اپنے وچار وی سانجھے کرن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں سارے جیہڑے تسی موجود ہو، شاعر اور سامعین، انہاں دا بہت شکر گزار ہاں، تساں ٹائم کڈھیا۔ شاعراں the time تھوڑا جیہا زیادہ لیندے نیں، اس واسطے انہاں نوں سننے واسطے صبر دی زیادہ ضرورت ہونی چاہیدی ہے۔ میں کوشش کیتی ہے کہ پنڈ دے وچ جیہڑا اسی ایہہ پروگرام کرنا ہے، ایہدا ادبی ماحول رہوے۔ اس واسطے مخصوص لوک بلائے نیں، اوہ بلائے نیں کہ جیہڑے شعر و شاعری نال دلچسپی رکھدے نیں، جیہڑے سمجھدے نیں۔ باقی اگر دوسرا معاملہ ہوندا تے فیر اوہ سواد نہیں سی آؤنا، اوہ جیہڑی گل بات اسی ہن جیہڑے ماحول چ کرنے آں پئے، شاید نہ ہو سکدی۔ تے حاجی اظہر صاحب دا میں شکر گزار ہاں کہ میرے پرانے فین نیں، بھرا نیں، لیکن میرے چاہیوان نیں شاعری دے لحاظ نال۔ اور ایہہ واحد بندے نیں جنہاں دو تن واری پچھیا، جناب کدوں، کس ٹائم، تے اڈیکدے رہے نیں۔ اللہ تعالیٰ انہاں نوں خوش رکھے۔ کامران صاحب سوئٹزرلینڈ توں آئے نیں تے ہن ایہہ ساڈا پروگرام ویکھ کے میرا خیال ہے کہ پروگرام انہاں نے واپسی دا جیہڑا نا اوہ کینسل ہی کر چھڈنا ہے۔ اگر اس طرح ہوندے رہن گے، انشاءاللہ تسی رہوو ٹک کے ایتھے۔ تے باقی بابا جی نال میرا تعلق جیہڑا ہے، اوہ قلبی وی ہے، روحانی وی ہے، دنیاوی وی ہے، اور بڑا پرانا تعلق ہے۔ اللہ تعالیٰ انہاں نوں سلامت رکھے، خوش رکھے۔ میرے واسطے بڑی مان والی گل ہے کہ زبیر راجپوت صاحب جہلم توں آئے نیں، بڑے گنی بندے نیں۔ پرانیاں کتاباں اور پرانیاں چیزاں جیہڑیاں ساڈیاں ورتناں نیں پنجابی دیاں، اوہ انہاں نے ساریاں سانبھ کے رکھیاں۔ پنجاب دے ہیرو نیں۔ انہاں دے گھر جاؤ تے تہانوں پرانیاں پرانیاں چیزاں جیہڑیاں اسی ڈیریاں تے ورتنے آں یا گھراں چ ساڈیاں دادیاں پڑدادیاں ورتدیاں رہیاں نیں، اوہ ساریاں انہاں نے اکٹھیاں کر کے تے سنبھالیاں نیں۔ اللہ تعالیٰ انہاں نوں خوش رکھے۔ صابری صاحب، منیر چشتی صاحب، انہاں دی تے انگلی پھڑ کے اسی ٹرنا سکھیا، انہاں نوں اسی ہن ہور اس توں اگے کی آکھ سکدے ہاں؟ میں تے علی احمد جی، اسی کوئی 15 سال پہلاں، 20 سال پہلاں، ہولے بڑی پرانی گل ہے، اسی انہاں کول جاندے رہے ہاں تے انہاں کول بہت کجھ سکھیا۔ اللہ تعالیٰ انہاں نوں خوش رکھے۔ اک میں چھوٹی جیہی نظم چاہنا کہ سنا دیاں۔ بابا جی ملنگ دا پروگرام ہے تے نظم دا عنوان ہے مست ملنگ۔ ڈٹھا اک دیوانہ پرسوں، گاؤندا پریم ترانہ پرسوں۔ ڈٹھا اک دیوانہ پرسوں، گاؤندا پریم ترانہ پرسوں، نچے وانگ پتنگاں نچے، وانگوں مست ملنگاں نچے۔ نچے وانگ پتنگاں نچے، وانگوں مست ملنگاں نچے۔ لمے گندے وال سی اوہدے، ڈاڈھے مندے حال سی اوہدے۔ لمے گندے وال سی اوہدے، ڈاڈھے مندے حال سی اوہدے۔ گاندا وی سی، نچدا وی سی، ہوکا دیندا سچ دا وی سی۔ گاؤندا وی سی، نچدا وی سی، ہوکا دیندا سچ دا وی سی۔ ہاڑے پاندا اچی اچی، درد سناندا اچی اچی۔ ہاڑے پاندا اچی اچی، درد سناندا اچی اچی۔ کجھ لوکی سن جاندے اوہنوں، کجھ کجھ سی پہچاندے اوہنوں۔ کجھ لوکی سن جاندے اوہنوں، کجھ کجھ سی پہچاندے اوہنوں۔ اک بندے دے نیڑے ہو کے پچھیا اوہدے کول کھلو کے۔ اک بندے دے نیڑے ہو کے پچھیا اوہدے کول کھلو کے، کی ورتیوی، کی ہویا اے، کنے ایہدا سکھ ہویا اے۔ کی ورتیوی کی ہویا اے، کنے ایہدا سکھ ہویا اے۔ دسیا منہ میرے ول کر کے، وڈا سارا ہوکا بھر کے۔ دسیا منہ میرے ول کر کے، وڈا سارا ہوکا بھر کے، مکھ ایہدے توں موڑ گیا اے، دلبر ایہنوں چھوڑ گیا اے، دلبر ایہنوں چھوڑ گیا اے۔